ہو سکتی جدوں لوگ کھل کھلا کے عبادت نہیں سی کر سکتے. جدوں حضرت عمر پاک نے کلمہ پڑھیا مسلمان ہو گئے تے عرض کیتا سونیا ہن ڈرن دی لوڑ نہیں, ہن خوف زدہ ہون دی لوڑ نہیں, ہن اندر نمازاں پڑھن دی لوڑ نہیں, اس واسطے کہ عمر دارہ اسلام کے اندر داخل ہو چکی ہے. ہن عمر دارہ اسلام کے اندر داخل ہو چکی ہے, ہن ڈرن دی لوڑ نہیں. ہن حضور تسی نماز ادا کرنی ہے تے پہرا عمر نے دینا ہے. پھر ایسا پہرا دیتا جدوں خانہ کعبہ کے اندر آ کے اذان پڑھی تے حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے نماز پڑھائی تے حضرت عمر پاک پہرا دے رہے ہیں تے مکے دے کافر ابو جہل اتبا طیبہ شیبہ آئے کہ ویکھیے تے صحیح ہے کیویں ہو سکتا ہے ساڈے ہوندیاں محمد کعبے کے اندر نماز پڑھ رہے ہیں, ساڈے ہوندیاں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کعبے تے نماز پڑھے, یہ ہو نہیں سکتا. تے جدوں سارے کٹھے ہو کے آئے نا تے حضرت عمر پاک رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرما ویکھیا آپ کھلوتے نے تلوار لے کے تے دوڑ لا دیتی. پچھلے لوکاں نے پوچھیا اوے تسی واپس کیوں آ گئے ہو؟ انہیں آکھیا ہور کی کریے, دروازے تے جا کے تے ویکھو عمر کھلوتا ہے. آج جو لوگ ایک مثال سن لو, چھوٹی جی مثال سن لو. ایتھے میں کھڑا ہو کے تمہوں آکھاں جی مسجد دے واسطے کچھ پیسے چاہیے نے, ہر بندہ اپنی توفیق دے مطابق 100 روپیہ 500 روپیہ 5000 10 اپنی توفیق دے مطابق دے تے اسی کٹھے کر کے اتنے بہ جائیے گنن واسطے. تے ایک بندہ اٹھ کے آکھے جی جڑا ایک نوٹ ہے نا جعلی ہے, ایک نوٹ کی ہے جعلی ہے, تے قصور کے دا میرا مطالبہ کیتا نا میں مطالبہ کیتا بھئی مسجد دے واسطے پیسے چاہیے لے کے آؤ حاجی صاحب چاچا جی فلانا فلانا پیسے دیتے وچوں 1000 روپیہ یا 5000 ایک نوٹ جعلی نکلے آیا. تے لوکی آکھن جی قاری صاحب تہاڈا قصور ہے نوٹ جعلی نکلیا. میں آکھاں گا میں کیتا مطالبہ, میں کی کیتا ہے مطالبہ کیتا ہے, میں مطالبہ کیتا ہے لوگوں نے دیتا ہے بیہیویئر انہاں دا ہے. ہن میں مثال دیتی ہے تمہیں سمجھاؤਣ واسطے جڑے لوگ یہ کہندے نے معاذ اللہ نقل کفر نہ باشد. شیخین حضرت سیدنا ابو بکر صدیق یا حضرت سیدنا عمر فاروق اعظم یا حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ سب کرتے ہیں, آپ برا آختے ہیں. حضرات میں مثال دے کے سمجھاؤਣ لگا جے میں مطالبہ کراں میرے نال کوئی 2 نمبری ہو جائے بتقاضۂ بشریت منیا جا سکتا ہے, لیکن گل یاد رکھو حضرت سیدنا عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اسلام لیاؤن تو بعد نہ غلط ہوئے نے نہ کوئی غلط فیصلہ کیتا ہے. کیوں؟ اس واسطے کہ مطالبہ کرنے والا مصطفیٰ ہے اور مطالبہ پورا کرنے والا رب العالمین ہے. یہ تو ہو ہی نہیں سکتا کہ میرا نبی مطالبہ کرے رب دے کولو اور رب جڑا عمر عطا فرمائے وہ غلط ہو جاوے. پھر انج پتہ چلیا جے عمر پاک غلط نے پھر جناب یہ آبجیکشن جیڑا ہے جناب عمر پاک تے نہیں لگتا, سرکار تے نہیں لگتا, بلکہ خود رب دی ذات تے لگتا ہے. اور رب نے اپنے محبوب دے غلاماں دے واسطے وہ شانہ چنیاں نے, یا انج کہہ لو رب نے اپنے محبوب دے غلام چنے ہی ہو نے جیڑے ہر عیب تو پاک نے, جیڑے ہر عیب تو پاک نے. میں 2-3 مثالاں دین لگا. 3 دعاواں ایسیاں نے جنہاں نوں دعائے انقلاب آکھیا جاندا ہے. دعائے انقلاب آکھے جڑیاں دعاواں فوری طور تے قبول ہوئیاں 3 دعاواں نے کتب حدیث دے اندر. وہ میں 3 تانوں اپنے مختصر وقت دے اندر سناواں گے, اپنے موضوع دے نال پھر بات نوں اٹیچ کراں گے. سب تو پہلی دعا, سب 3 دعاواں یہ ذہن چ رکھنیاں نے. 3 دعاواں ایسیاں نے جیڑیاں فوراً قبول ہوئیاں نے تے منگیاں بھی خود 3 نبیاں نے. منگن والے بھی نبی, دعا کرنے والے بھی نبی تے عطا کرنے والا رب العالمین. آؤ ذرا توجہ فرمائیے ذرا امام الانبیاء تاجدار مدینہ بدوہا دے مکھڑے والے حامین دے قرآن والے آقا مدینے والے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں. سب تو پہلی دعا حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے جد امجد جناب ابراہیم علیہ السلام نے منگی. جدوں خانہ کعبہ بنا لیا, خانہ کعبہ بنا کے آپ نے فرمایا بیٹا اسماعیل عرض کیتا ابا حضور حکم ہوے, فرمایا آ بیٹا رب دی مزدوری کیتی ہے, رب دے کولوں کچھ منگنا لئیے, رب سانوں کچھ عطا کر دے گا. یہ بھی گل یاد رکھو جدوں
ابراہیم علیہ السلام نے ہجرت کی تھی رب دے کولوں کچھ نہ منگیا جدوں جناب ابراہیم علیہ السلام نو اگ دے اندر سٹیا گیا آپ نے رب دے کولوں کچھ نہ منگیا بڑھاپے دے اندر بھی آ کے آپ نے مطالبہ نہ کیتا رب العالمین مینوں اولاد چاہیے آپ نے کچھ نہ منگیا حضرت سیدنا ابراہیم علیہ السلام نے منگیا کہ آ توجہ فرما دعائے انقلاب جڑی سب تو پہلی دعا رب نے جناب نبی کی قبول کی دی ہے تے ہمیشہ انقلاب والی دعا ہے اس دعا دے نال کتنا تبدیلی آئی کتنا چینج آیا توجہ فرمایا جے ذرا حضرت سیدنا ابراہیم نے فرمایا میرے بیٹا اسماعیل عرض کی تابہ حضور حکم ہو گئے فرمایا آ میرے بیٹا قریب آ جا تو ہاتھ اٹھا کے آمین آکھنا ہے میں دعا کرنی ہے جدوں سب تو پہلے جناب ابراہیم نے دعا کی تھی قرآن نے اس دعا نو اپنے جناب اس متن دے اندر سمو لیا حضرت ابراہیم نے جڑی دعا کی تھی وہ جناب جڑا انقلاب آیا توجہ کریا جے ذرا جدوں ترجمہ سماعت فرماؤ گے دسینے ٹھنڈ پوے گی امام الانبیاء دے جدی امجد جناب ابراہیم نے دعا کی تھی عرض کیتا رب العالمین ربنا وابعث فیہم رسولا کی دعا کی تھی جناب ابراہیم نے دعا کی تھی رب العالمین تیرے کولوں کچھ نہیں منگیا تو آکھیا جناب کعبہ بڑھا میں کعبہ بنا دیتا ہے ہن تو آکھدا ہے مزدوری مانگ لے میں مزدوری یہ مانگدا ہے ربنا وابعث فیہم رسولا مولا او کالی کملی والے او کالیاں زلفاں والے او مدینے دے وچ آن والے جڑے نبی آخر زمان ہون گے مولا او مینوں عطا کر دے رب العالمین نے فرمایا ابراہیم تو دعا کیتی ہے میرے نبی دا مطالبہ کیتا ہے میرے محبوب دا مطالبہ کیتا ہے جا ابراہیم تو ساڈا گھر بنایا ہے اسی تینوں محبوب عطا فرما دیتا جے اسے ویلے دعا قبول ہو گئی اسے ویلے دعا قبول ہو گئی پھر اس دعا دے نال کتنا انقلاب ہے قیامت تک ہمیشہ مدینے دے تاجدار دا دین چمکدا رہے گا ہمیشہ مدینے دے تاجدار دا دین چمکدا رہے گا دوسری دعا جناب موسیٰ کلیم اللہ نے کی تھی جناب موسیٰ کلیم اللہ نے عرض کی تھی رب العالمین جویں ابراہیم کی دعا قبول کی تھی فوراً اسی طرح میری بھی دعا قبول فرما لے رب العالمین دی بارگاہ چ کیتا مولا میں اپنے آپ نو کلا محسوس کردا ہاں وجعلنی وزیر من اہلی مولا مینوں بھی ایک ویر چاہیے ہے مینوں بھی ایک اپنا جناب نائب چاہیے ہے رب العالمین مینوں ایک نائب چاہیے ہے نائب عطا فرما دے رب العالمین نے فرمایا موسیٰ کلیم اللہ دعا کیتی ہے جا تیرے رب نے تینوں نائب عطا فرما دیتا ہے تینوں ہارون واسطے ہارون تیرے واسطے نبی بنا دیتا ہے رب العالمین نے اسے ویلے دعا قبول فرما لی یہ دو دعاواں ایسیاں نے جڑیاں رب العالمین نے فوری قبول فرمائیاں نے تے تیسری دعا آج توجہ کر تیرے تے میرے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جنوں دعائے محمدی بھی آکھیا جاندا ہے جنوں دعائے انقلاب محمدی بھی آکھیا جاندا ہے شام دا ویلا ہے امام الانبیاء اپنے جناب در دولت دے اوپر بیٹھے ہوئے نے امام الانبیاء دے کول چند غلام نے میرے آقا دی جناب آ نکلی آقا نے اپنے جد اللہ والے ہتھاں نوں اٹھا کے کیتا رب العالمین اللہم اعز الاسلام بعمر بن الخطاب رضی اللہ تعالی عنہ میرے آقا نے فرمایا رب العالمین میرا دل کرتا ہے کہ عمر بن الخطاب جڑا ہے اسلام کے اندر داخل ہو جائے جدوں صبح دا سورج طلوع ہویا امام الانبیاء تشریف فرما نے حضرت امیر حمزہ پیرا دیتے نے پے امام الانبیاء نے ویکھیا غلاماں نے ویکھیا عمر تشریف لے کے آ رہے نے عرض کیتا حضور نبی کریم دی بارگاہ دے اندر حضور عمر آندا ہے پیا میرے آقا نے فرمایا میرے صحابہ عمر آ نہیں رہا بلکہ لاندا گیا ہے عمر آ نہیں رہا بلکہ لیا گیا ہے عرض کیتا سونے ہو کیویں میرے آقا فرمایا رات اسی دعا کیتی ہے رب العالمین دے کولوں دعا کیتی ہے رب العالمین دے کولوں الہی عمر سانو دے دے عمر سانو دے دے عمر سانو دے دے او یار توجہ تے کرنا ذرا ہر بندہ مصطفیٰ کریم دا مرید ہے ہر بندہ کسی نہ کسی دا مرید ہے لیکن حضرت سیدنا عمر فاروق اعظم وہ شخصیت نے جڑے سرکار دے مرید بھی نے سرکار دی مراد بھی ہے میری سرکار نے مانگ کے لے آئے حضرت سیدنا عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے مانگ کے لے آئے اور دوسرا پہلو ذرا سن دے جاؤ حضرت سیدنا عمر فاروق اعظم دی شان سن دے جاؤ حضرت جناب شاہ ولی اللہ محدث دہلوی فرماتے ہیں کس عمر پاک دی گل پہ کر رہے ہیں جنہاں دی شان دے اندر رب العالمین نے 18 ایتاں نازل کیتیاں نے کس طرح نازل ہوئیاں نے جناب عمر پاک زمین تے بیٹھے نے مشورہ پہ کردے نے امام الانبیاء دے نال عمر زمین تے بول دے پیا رب العالمین عرشاں تو ایتاں نازل پیا کردا ہے
سب تو پہلی آیا کریمہ سنو ذرا جڑی حضرت عمر پاک رضی اپنے موضوع کے حوالے دے نال میں پیش کرتا جاواں. خانہ کعبہ دا طواف کردے نے پے میرے آقا خانہ کعبہ دا طواف کردے جا رہے نے صحابہ بھی پیچھے پیچھے طواف کردے نے پے. ہن حضرت سیدنا عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دے ذہن دے اندر خیال آ گیا کہ اے جڑا پتھر ہے جے دے اوپر ساڈا بابا ابراہیم کھلو کے جناب کعبہ تعمیر کیتا ہے کیوں نہ اے پتھر نو عظمت مل جائے اس پتھر نو مقام مل جائے اس پتھر نو جناب عزت مل جائے رفعت مل جائے لوگوں کو پتہ چل جائے اس پتھر دی شان کی ہے. اج کیتا حضور میرا دل کردا ہے جناب عمر پاک عرض کردے نے سرکار دی بارگاہ دے اندر حضور میرا دل کردا ہے میں عمر دا دل کردا ہے اس پتھر دے کول کھلو کے 2 رکعت نماز نفل نہ پڑھ لئیے. ہلے اینی گل ہوندی ہے بھئی فجاء جبریل یقریہ کا سلام جبریل آ کے عرض کردے نے سونیا ساڈا بھی سلام ہوے رب دا بھی سلام ہوے. میرے آقا نے پوچھیا جبریل آؤ کدھر آئے ہو عرض کیتا سونیا عمر دے دل دے اندر خیال آوندا سی پیا اس پتھر دے کول 2 رکعت نماز نفل پڑھ لئیے. تے رب نے فرمایا واتخذوا من مقام ابراہیم مصلی رب نے فرمایا سونیا عمر دی زبان دے وچوں نکل چکے آئے ایتھے نفل پڑھنے نے ایتھے نفل پڑھنے نے. اج تو بعد قیامت تک جڑا کوئی حاجی آئے گا قیامت تک جڑا بندہ ایتھے آئے گا وہ دا حج قبول نہیں کراں گا جنی دیر تک ایتھے کھلو کے نفل نہیں پڑھ لوے گا. کڈیاں عظمتاں شاناں. سنو ذرا دوسری حدیث مبارکہ حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے دربار در دولت دے اندر بندیاں نے بھی بیٹھنا عورتاں نے بھی آ کے بیٹھنا دین دے مسائل سکھنے. حضرت سیدنا عمر فاروق اعظم ایک مرتبہ بیٹھیاں امام الانبیاء دی بارگاہ تشریف فرما نے تاجدار مدینہ نو عرض کیتی حضور میرا دل کردا ہے. کون آکھدے نے حضرت سیدنا عمر فاروق اعظم تاجدار عدالت عرض کرتے نے سونیا میرا دل کردا ہے کہ اے جڑیاں بیبیاں نے نا اے پردے وچ بیٹھ کے دین سکھیا کرن پردے وچ بیٹھ کے دین. ہلے اینا جملہ ارشاد فرمایا ہے سرکار علیہ الصلوۃ والسلام نے کہ عمر چلو ٹھیک ہے فجاء جبریل آگے آقا نے عرض کیتا سونیا یا ایھا النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین سونیا اپنی بیبیاں نو اپنی بیٹیاں نو تے مسلمان عورتاں نو آکھیا کرو کہ اج تو بعد پردہ کرنا جے. عمر زمین تے بولے عمر زمین تے بولے عمر زمین تے بولے پھر کسے کیا خوب آکیا سی کو بدلے کفر سے سارے بدلے کفر سے سارے گن گن کے لے سکیں گے بدلے کفر سے سارے گن گن کے لے سکیں گے گر عمر جیسا حاکم ہمیں مل گیا دوبارہ عمر فاروق اعظم پیارے نبی کا پیار آنکھوں عمر فاروق اعظم پیارے نبی کا پیارا. اور پیارا ہوئے کیوں نہ بلکہ آپ جڑی زندگی ہے نا سرکار دے نال جڑی محبت دے نال بھری ہوئی زندگی ہے. حضرت سیدنا عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ 2 روایتاں ملدیاں نے یا تے 26 ذی الحج شریف یا 1 محرم نو آپ دی شہادت ہے جیڑی بھی تاریخ آکھو کیونکہ شہادت ہی ہوئی ہے پاویں 26 نو مان لو پاویں 1 نو مان لو. حضرت سیدنا عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ او پہلے اسلام دے خلیفہ نے جیڑے مسجد دے اندر شہید کیتے گئے نے. جدوں آپ تے خنجر دا وار ہویا نا تے علیل ہو گئے کافی تے حضرت سیدنا عمر فاروق اعظم ساری زندگی ایک دعا منگیا کردے سن ساری زندگی ایک دعا منگیا کر. دعا کیڑی سی اللہم ارزقنی شہادتن فی سبیلک مولا مینوں جدوں بھی موت عطا فرمانا تے شہادت دی عطا فرما تے اپنے رستے وچ عطا فرما. اللہم ارزقنی شہادتن فی سبیلک سونیا جدوں بھی موت عطا کرنی ہے نا اپنے رستے وچ عطا کرنی ہے تے شہادت دی عطا کرنی ہے. تے دعا دا جڑا دوسرا حصہ ہے نا وہ بھی اپنا کمال آپ رکھدا ہے وجعل لی موتی فی بلد رسولک تے مولا جدوں موت آوے نا تے مینوں اپنے محبوب دے شہر دے وچ ہی آوے. ایک کڈی محبت ہے.
बल्कि सुनो जरा हजरत इमामुल अंबिया ताजदार मदीना दे इस प्यारे गुलाम दा वाक़या सुनो ना जरा, दमादे रसूल दी खुसरे रसूल दी बात सुनो ना जरा, दमादी अलीउल मुर्तज़ा दी बात सुनो ना जरा। आप एक दिन जनाब पैरा देंदे ने पे, पैरा देंदियां देंदियां शाम दा टाइम है, हजरत सैयदना उमर फारूक आज़म दो जनाब मियाँ बीवी परेशानी के आलम के अंदर एक गली के अंदर बैठे ने, ते जनाब वेखिया कि ये जनाब सैयदना उमर फारूक आज़म रज़ी अल्लाह तआला अन्हु आपने फरमाया ओ भाई मुसाफिर हो, जाना है ते कित्थे जाना है, क्यों एडी रात के अंदर जनाब इत्थे बैठे हो। वो बंदा कहने लगा हजूर मेरी बीवी नूं दर्द से बच्चे या बच्चे की विलादत का वेला करीब है, हजूर असी जा नहीं सकते, इस वास्ते जनाब सानू कोई इंतजाम चाहिए। आपने नकाब किया है, वो बंदा नहीं जानता मेरे सामने मुस्तफा दा खलीफा जनाब उमर पाक खलोता होया है, आपने नकाब किया है, बिल्कुल सादा लिबास के अंदर मौजूद ने। आपने फरमाया कोई नहीं, जिदा तुसी मुसाफर हो असी भी उसी तरह मुसाफर हाँ। आपने खैमे का इंतजाम किया हो, खैमे का इंतजाम करके फौरन जनाब उन्होंने अंदर बैठा के घर गए ने। आपने अपनी बीवी को आख्या जाओ ना जरा, अज उमर फारूक आज़म खलीफा की बीवी नहीं बल्कि अज एक मुसाफर की ताइया बन के जाना है। जो जनाब आप की बीवी अंदर चलिया गई, उधर जनाब खैमे के अंदर आप बच्चे या बच्चे की विलादत का वेला करीब है, उधर बीवी अंजाम दे रही है पई दाइया दे फराइज अंजाम दे रही है पई, उधर आप घर के अंदर वो वास्ते पनीर तैयार कर देने पे, अपने हाथों के नाल पनीर तैयार करके जो खैमे के बाहर पहुंचे, अंदरों आवाज़ आई अमीरुल मोमिनीन मुबारक होवे, रब ने इन्हों पुत्र अता फरमाया है। जो इन्ने अल्फाज सुने वो चीखा मार के रोंदा है पिया, कहने लगा मैनू तो पता नहीं सी, हाय मेरे को गलती हो गई, ये तो मुसलमानों का अमीर है, ये मुसलमानों का खलीफा है, मैं किड्डी वड्डी जनाब गलती कर देती है, हालांकि मैनू नहीं सी आखना चाहिए। जो कदमी गिरे आपने फरमाया माफ़ी तू ना मंग, माफ़ी तो मैं मंगनी चाहिए है कि मेरे दौरे हुकूमत के अंदर चंद लम्हे तेनों इंतजार करना पिया है, चंद लम्हे तेनों इंतजार करना पिया है। हजरात अज वेखिया जाए किन्ने ऐसे बंदे ने जोड़े बेसरो समानी के आलम के अंदर अपनी जिंदगी बसर पे करते हैं, किन्ने ऐसे बंदे ने जोड़े जनाब फाका कशी की जिंदगी के अंदर मरते हैं पे, किन्ने ऐसे बच्चे ने जोड़े प्यास के नाल मरते हैं पे, लेकिन सानू उन्होंने प्यास का खबर नहीं, सानू उन्होंने भुख की ख्याल नहीं। हजरत सैयदना उमर फारूक आज़म रज़ी अल्लाह तआला अन्हु एडियां जनाब एडियां अजमत शाना एडियां सादत वालियां गल्लां, एक मरतबा मदीना शरीफ के अंदर कहत पै गया, आपने खाना खाना छड़ दिता, जैतून का तेल इस्तेमाल किया, 3 साल लगातार आपने जैतून का तेल इस्तेमाल किया, जनाब आप दा जिस्म सब्ज हो गया, हाथ बन के गुलाम अर्ज कर देने हुजूर सादन खा लिया करो। जेड़ा जवाब आपने इरशाद फरमाया, आपने फरमाया मेरे मुस्तफा ये सुनो जरा जवाब के अंदर कितनी लज्जत है। आपने अर्ज की, आपने फरमाया ओ मेरे गुलामों, मेरे आका अलैहिस्सलाम दे गुलामों, मेरे पीर भाइयों, मैं किवें सादन खा लवां, मेरे करीम आका दे शहर दे लोग जेड़े ने फाकियां दी जिंदगी बसर पे करते हैं, मेरा दिल करता जड़ा हिस्सा मेरे साल लगता मैं किसी गरीब को दे दिया, मैं जैतून का तेल खा के गजर बसर कर सकना, नाले ये पेट है इन्हों किसी भी चीज़ ना पक लवो तो कोई बात नहीं। 3 साल आपने लगातार जैतून खाता, आपका जिस्म सब्ज हो गया, लेकिन मदीना शरीफ के बासियों को आपने तकलीफ नहीं आने देती, मदीना शरीफ के बासियों तकलीफ नहीं आने देती। वो जनाबे उमर पाक रज़ी अल्लाह तआला अन्हु आपने सारी जिंदगी 10 साल 6 महीने ते 4 दिन हुकूमत की है। इन्हां सारे जनाब अरसे के अंदर कोई गरीब ऐसा नहीं सी जिहड़ा रात को भूखा सुता होवे, कोई बंदा ऐसा नहीं सी जिहड़ा प्यासा सुता होवे, कोई बंदा ऐसा नहीं सी जिहड़ा जनाब मजलूमी की हालत के अंदर जिंदगी बसर करने वाला होवे। हर बंदा हर पासे दीन दियां बहारां, हर पासे जनाब गुलो गुलजार, हर पासे इलाका जिहड़ा जबरदस्त किस्म का बन गया। ये मेरे करीम आका अलैहिस्सलाम की तरबियत का असर सी कि जनाब हर पासे 25 लाख मुरब्बा मील का फरमा रवा जनाबे उमर पाक रज़ी अल्लाह तआला अन्हु लोगों ने अपनी अखां दे नाल वेखिया 25 लाख मुरब्बा मील का फरमा रवा, ते जदों सोना ते जनाब जंगल के अंदर बाजू सिर दे थले रखना ते सो जाना। अज तो जनाब कई लाख के बैड ते कई करोड़ दियां गड्डियां ते घूमते हैं जनाब, तो फिर भी लोग भुखे मरते हैं पे। ये मेरे करीम आका अलैहिस्सलाम की तरबियत का असर है कि अपने आप नहीं वेखिया बल्कि दूजियां वाल वेख के सारा कुछ मुस्तफा करीम सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम की उम्मत के वास्ते सारा कुछ कुर्बान कर देता। जिन्ने भी निज़ाम ने, पुलिस का निज़ाम है, फौज का निज़ाम है, अदालत का निज़ाम है, जिन्ने भी दफातर जिन्ने भी अदारे बने ने, ये सारे के सारे जनाबे सैयदना उमर फारूक आज़म रज़ी अल्लाह तआला अन्हु आपने बनाए ने। तो यार ये निज़ाम साढ़े मूँह ते तमाचे पे मारते हैं कि बनाने वाले कौन ने ते चलाने वाले कौन ने।
کیا جڑا ساڈا دفاتری نظام ہے، جڑا ساڈا فوج دا نظام ہے، پولیس دا نظام ہے، یا ساڈا جیل خانے دا نظام ہے، یا جننے بھی اور نظام چل رہے پے نے، کیا جناب عمر پاک رضی اللہ تعالیٰ نے اس طرح تشکیل دیتے سے جڑا ماحول اج چلتا جا رہا ہے؟ جی اے اسلام نے بنائے نے تو پھر انہاں نو اسلام دے مطابق ہی چلنا چاہیے۔ دعا کرو مال کے کائنات دے حبیب پاک صلی اللہ علیہ وسلم دا صدقہ رب ساڈے ملک دے اندر اپنی خاص رحمت عطا فرمائے اور ساڈے اس نظام نو مالک بہتر کرنے دی توفیق عطا فرمائے۔ ما علیہ الا البلاغ المبین۔